اسلام علیکم ناظرین میں تسنا دا اپنا جاوید خان جاگیری تسنا دا مخاطب جی پہلے تے تمام ہزار وال قوم دا میں مشکور ہاں اور شکریہ ادا کردا کہ تساں سی بی او ہزار کلچر ڈے کو کامیاب کیتا اور بھرپور تعداد وچ تسی شریک ہوئے اور تساں انجوائے بھی کیتا اور خاص طور تے میں شکریہ ادا کرساں جنہاں کلچر ڈے سی بی او آرگنائز کیتا اس وچ جڑے خاص نائن ماشاءاللہ حاجی خورشید ہزاروی صاحب جڑے آرگنائزر سے اور نال انہاں دے عبدالرزاق خان کنولی عبدالرزاق جدون بھائی اور ان کی پوری ٹیم کا میں مشکور ہوں کہ اتنا بہترین کلچر ڈے سی بی او تے رکھیا اور ہزارے والوں کو موقع دیتا اتفاق اتحاد دا اور ملنا دا جی مجھے امید ہے انشاءاللہ نیکسٹ بھی اسی طرح کلچر ڈے ہوتے رہے سن اور اسی طرح تسی آرگنائز کرتے رہے سو اور ہزار وال قوم کا میں بہت مشکور ہوں کہ تسی شریک ہوئے ہو اور کلچر ڈے کو کامیاب کیتا بہت بہت شکریہ جی تسی دعاؤں کا طلبگار تستا اپنا جاوید خان جہانگیری اور عالمگیر صاحب کی اللہ حافظ